بہرحال عرض کرنا چاہتا ہوں، ابراہیم علیہ السلام اپنے والد کو گئے تے خطاب کر دیں کیا دن یا اباتی لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ ابا جی لما تعبد، کیوں تساں عبادت پہ کریندے ہو، کیوں صد تے سور پہ کریندے ہو، کیوں نظراں تے منتاں پہ دیندے ہو، کیوں جھکدے پے ہو انہاں دے سامنے۔ لا یسمع ولا یبصر، جڑے لا یسمع جڑے سن دے نہیں، ولا یبصر تے جڑے ویکھ دے بھی نہیں۔ ابراہیم علیہ السلام دسنا کی چاہدن، دسنا اے چاہدن ابا جی جنہاں دے دروازیاں تے تساں کھلوتے ہو، تساں صد مار مار کے مک ونجو، لا یسمع او تواڈی صد تے پکار نو سن دے کوئی، ولا یبصرو سدھے پاسے آ ونجو، پواندی لگے آؤ، سجاندی لگے آؤ، سجیو لگے آؤ، کھبیو لگے آؤ، اتے کھلو رو، لا یبصرو او توان ویکھ دے۔ ابا جی کے کریندے پیو، انہاں دیاں سوراں تے پکاراں کریندے پیو، جڑے سن دے بھی کوئی نہیں، ویکھ دے بھی کوئی نہیں۔ آؤ میرے نال، میں جس دی عبادت کریندا پیاں، میں جس پکار کریندا پیاں، میں جس دے سامنے سر بسجوداں، او جڑا میرا پروردگار ہے، اے تا لا یسمع ولا یبصر، تے اس دی صفت کی وے، انہو هو السمیع البصیر، او سنن آلا بھی ہے وے تے او اچھا کھو او ویکھن آلا بھی ہے وے، اے نہ سن دینی تے نہ ویکھ دینی، لہذا ان عبادت دے قابل کوئی نہیں، عبادت اس سے دی کر جڑا السمیع بھی ہے وے تے جڑا البصیر بھی ہے وے۔ انہاں دے دروازیاں تے تو پکاردا پکاردا تھک ونج، تو مر بھی سکدا پر اے سن دے کوئی نہیں۔ ہر ایک دیاں ہر ویلے ہر جا تو سنن علی ذات صرف کس دیئے، ایک کو اللہ دیئے۔ دیکھو حضرت زکریا علیہ السلام دے گھر اولاد کوئی نہیں آئی، اللہ دی شان ہے۔ زکریا علیہ السلام اللہ کو لو منگ دین منگ دین منگ دین، مولا حبلی حبلی حبلی، رب لا تذرنی فردم وانت خیر الوارثین، اللہ میں کلیاں نہ چھوڑ، میرا کوئی وارث چا بنا، میرا پیچھے آوے تے دین دا کم پیا کرے، تیری توحید دا پیغام لوگاں نو سناوے۔ اللہ دی حکمت کوئی اولاد کوئی نہیں۔ حضرت مریم کفالت وچ آ گئیاں، حضرت مریم دی کفالت سنبھال گدی، اللہ پاک حضرت مریم نو ودھیندا نا، انبتھا نباتن حسنا وکفلہا زکریا، حضرت مریم دی نشو نما ہوندی پئی ہے، او پرورش پا رہیاں نے، ایک دن وچ اتنی نشو نما ہوندی ہے جڑی دن کے دوسرے بچیاں دی ایک مہینے وچ ہوندی ہے۔ حضرت مریم دی نشو نما ہوندی آندی ہے، کردیاں کردیاں بیت المقدس دیاں سیڑھیاں چھت تے چڑھ دیاں، انہاں سیڑھیاں دے نال ایک جگہ اتھے کمرہ چا بنایا
زکریا علیہ السلام نے اتھے حضرت مریم نو چھوڑ دیتا کہ اس گھر وچ راسی اپنی کفالت وچ رکھیا. زکریا علیہ السلام آئے نے حضرت مریم دے کول رزق پیا ہویا ہے, بے موسم پھل پے ہوئے نے. زکریا علیہ السلام جنجے جے بوا کھولا اندر جے تکا حضرت اما مریم دے کول بے موسم پھل پے ہوئے. پوچھن لگے یا مریم انا لکے ہاذا, اے مریم اے پھل توڑے واسطے کتھوں آئے نے, کہیں متے نے, کنجے آئے نے. اتھے تا اے لبھدے کوئی نہیں, فلسطین دی منڈی وچ کوئی نہیں, نال موسم بھی انہاں دا کوئی نہیں, بے موسم بھی ایمن تے بے مکانے بھی ایمن. ساڈے علاقے دے پھل کوئی نہیں, تیرے کولو کتھوں آ گئے؟ حضرت مریم فرمان لگیاں قالت ہوا من عند اللہ, ایک کہیں بھیجے نے, کہیں بھیجے نے, او بھیجن والا جڑا ہے او نہ موسم دا محتاج ہے, کسے چیز دا محتاج کوئی نہیں. اے اس بھیجنے تے زکریا اے صرف میری گل نہیں, ان اللہ یرزق من یشاء بغیر حساب, او جس نو چاہندا ہے بے حسابا رزق دے دیندا ہے. زکریا علیہ السلام دے گل دل وچ آ گئی, اج مریم نو بے موسم دتے نہیں, موسم تا میرا بھی کوئی نہیں, بڑھاپا آ گیا ہے. وہن العزم منی واشتعل الراس شیبا, میرے سر جو سفیدی چمکدی پئی ہے, سر چٹا تھی گیا ہے, ہڈیاں کمزور تھی گئیاں, میرے بھی موسم تا کوئی نہیں رہے. پر مریم نو تبے موسم دتا ہی نہ, اتھائیں خیال آیا تے کیا دن ہنالک دعا زکریا ربا قال رب حب لی من لدنک ذریۃ طیبہ. اگو کیا دن کا سمیع الدعا, میرے پالن ہارا حبلی من لدنکا, موسم کوئی نہیں حبلی ہبا چا کر. ہبا تا جان دیو نا, سوکھا جا مفہومی معنی عرض کر دینا. حبلی من لدنکا, اللہ اور واسطہ واسطہ کوئی نہیں, حبلی اللہ واسطے دے چا. تو سمجھ آئی نہیں گل جی؟ اسی تا ڈھڈے دے ودے ہونے نا, 5 تن پاک دا واسطہ, پیر عبد القادر جیلانی دا واسطہ, فلانے دا واسطہ, نبی دا واسطہ, پیر دا واسطہ, فقیران دا, کوئی ایٹھے تو نہیں فقیر واسطہ. حبلی من لدنکا, اپنے کولو دے چا, اللہ واسطے دے چا. ہبا چا کر میرے پالن ہارا, تے تُتے دے دروازے دے کھلوت کے تین ندامہ پیا کریندا, تیریاں سورا پکارا اس واسطے پیا کریندا. کا سمیع الدعا, اس واسطے کہ تو ہی اے میں, دعا ہی اے میں, صرف تو ہی اے میں, سمیع الدعا, سنن آلہ پکاران دا. زکریا علیہ السلام اللہ دی صفت ذکر کر, کیڑی السمیع, کہ پکاراں دا سنن والا کون ہے؟ کلے آکھو می بس پوس نے اللہ دا سنن لگے ہو. ابراہیم علیہ السلام
اللہ دا خلیل پیغمبر بابل دے شہر جو ہجرت کر گیا، اللہ کھیا اے شہر چھوڑ کے لگے ونجو مہاجر الی ربی، ہجرت چا کیتی اللہ دی طرف، اتھوں نکل کے مصر، مصر چو نکل کے شام، شام چو نکل کے فلسطین تے کنان، انہاں علاقیاں وچ آ گئے، وقت گزردا گیا گزردا گیا گزردا گیا، اللہ دی شان ہے، اللہ نے پہلا پتر دتا حضرت، او کوئی شیاں یاد بھی رکھی حضرت اسماعیل علیہ السلام، وقت دعا پتر دوسری ساڈی اماں وچوں اللہ نصیب کیتا حضرت اسحاق علی نبینا علیہ السلام، حضرت اسماعیل وڈین، حضرت اسحاق چھوٹن علیہ السلام، اللہ نے دوئے پتر چا دتے، ابراہیم علیہ السلام او جدو ہجرت کر کے آئے نے اللہ کولو منگ دیاں دن رب حبلی من الصالحین، اللہ ہبا چا کر کوئی نیکوکار جیا پتر، ہبا کر دے میرے پالن ہارا، عمر تا ابراہیم دی بھی وڈی ہو گئی، کریندیاں کریندیاں اللہ نے پتر دی خوشخبری چا سنائی ہے، بات پتر ڈھی گیا ہے، بات اللہ کھیا بند اس پتر نو ادے چھوڑا، ادے چھوڑ کے آ گیا ہے، بات کریندیاں کریندیاں ساڑی دوئی اممہ وچو اللہ دعا پتر چا دیتا ہے، جدو او دوسرا پتر دیتا ہے اللہ پاک فرشتیاں نو بھیج کے آکھیا بنجو قوم لوط دی تباہی واسطے پر بیندیاں بیندے ابراہیم دے گھروں ہو کے ونجائے، میرے ابراہیم نو خوشخبری دیتی ونجائے، حضرت سارا کھلوتیاں نے رضی اللہ عنہ فرشتے خوشخبری پہ دیندے نے، اما سارا فرمان لگیاں ہاں آلدو وانا عجوزن وہذا بالی شیخا ان ھذا لشیء عجیب، او فرشتے ہو کیڑی گل پہ کریں دیو آلے دو میں پتر جنسا میرا پتر پیدا ہو سی، ہاں انا عجوزن میں تا بڈی تھی گئیاں، وہذا بالی شیخا اے میرا خامد بھی بڑھاپے نو پہنچ گیا ہے، میں کنجے پتر جنسی میرا آلے دو وانا عجوزن وہذا بالی شیخا ان ھذا لشیء عجیب، بڑی عجیب خوشخبری پہ سنیں دیو، وہ اگو آکھن لگے اتعجبین من امر اللہ، اے ساڈا نہیں کس دا حکم ہے، کس دا حکم ہے، اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت، اللہ دو پتر چا دیتے تے دوئے پتر دی خوشخبری دیتی تنال آکھیا میں ایک پتر دے سائیں اسحاق ومن وراء اسحاق یعقوب، یہ پتر بھی دیندہ پیائیں بات پوترا بھی دے ساں، او بھی نبی ہو سی تے پوترا بھی، سبحان اللہ اللہ اکبر اللہ اکبر، اے پتر مل گئے ابراہیم علیہ السلام نو، بس او ایک پتر نو تو بیت اللہ کول چھوڑ آیا ہے نا، مسلمانوں مسلمانوں گڑ گڑا کے اللہ کول دعا کیتی کرو، اللہ بیت اللہ شریف دیاں او رونقاں واپس کے نارے، دلو آکھو آمین۔ قرآن مجید 7ویں سپارے اللہ فرمیندن جعل اللہ الکعبۃ البیت الحرام قیاما للناس، بیت اللہ تا لوگاں دے قیام دا ذریعہ، او قائم ہے تو تسی قائم ہو، او جس داڑے ٹھہ گیا نا اللہ ہے پورا نظام ڈھا سکے، اللہ اس دیاں رونقاں بحال فرما دے۔ ابراہیم علیہ السلام
ادے چھوڑ کے آ گئے بد مڑ کے بہندے پہن تے اللہ نو کے آدن اے چھوڑ کے مڑے بہندے نہ دن میرے پالن ہارا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاة فاجعل افئدة من الناس تهوی الیہم وارزقهم من الثمرات لعلهم یشکرون ربنا انکا تعلم ما نخفی وما نعلن وما یخفى علی اللہ من شیء فی الارض ولا فی السماء الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء۔ اے پچھلی جڑی ایت میں پڑھی گیا نا اس دا ترجمہ انشاءاللہ آئندہ کر سکتے کیونکہ واقعات قربانی دے تذکرے آندے پہن انشاءاللہ اسے کر ساں میں آخری چونکہ استدلال کرنا ہے آخری گل تو ابراہیم علیہ السلام آدن مولا الحمدللہ پتر دتے کہیں ابراہیم علیہ السلام آدھے پتر جے تد دیتے تبت پتران دے دے منتے شکر بھی ادا کرے سانتا تیرا سانتا ملے تا دینا فلانے دربار تے بنجو دیگ دے واوا فلانی جائی تے فلانی شے چاڑا وا ہاں پتر بھی آ ابراہیم علیہ السلام نو اللہ دو پتر دیتے تے کیا دن الحمدللہ الذی وہب لی ساریاں صفات کار سازی علیاں صفتاں الوہیت معبودیت علیاں ساریاں صفتاں تے تعریفاں الذی اس ذات دے واسطے نے الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق او ذات جس ذات نے میں نے ہبا کر دیتا اسماعیل بھی تے اسحاق بھی علی الکبر بڑھاپے دے اندر دیتا بڑھاپا آ گیا بات اس نے دیتا ہے اس دیتے تے میں اپنے پترنو پیرا دیتا ناکھدا نہیں سمجھے ہو گل ایک پیرا دیتا ایک پیر بخشے تے وقت کئی بونسا اے حسین بخشے اے علی بخشے نہیں بخشنے والا کون ہے کون ہے اے حسین بخش نہیں اے پیر بخش نہیں اے اللہ بخشے الحمدللہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق تے میں نہ دے واسطے منگدا کس دے کول رہا میں سوراں تے پکاراں کس دیاں کردا رہا جس دیاں میں سوراں تے پکاراں کیتیاں نے ان ربی لسمیع الدعاء او لوگو پکی گل ہے بے شک میرا رب جڑا ہے لسمیع الدعاء البتہ سنن آلہ پکاراں دا یعنی پکاراں نو سننے آلہ صرف اور صرف کون ہے کوئی پیر پیغمبر ولی غوث کتب
ابدال اوتار نا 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 ہر ایک دیاں سنن والا اوے واللہ یقضی بالحق والذین یدعون من دونه لا یقضون بشیء لا یقضون بشیء لا یقضون بشیء کیوں اس دی علت کے وے انہو هو السمیع البصیر سنن آلا بھی ہوئے تے دیکھن آلا بھی صحابہ نبی کریم محبت نال پڑھو صلی اللہ علیہ وسلم دی خدمت چاہے نے آکے پوچھ دینے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دسوا ساڈا اللہ دورے کے نیڑے وے جے دورے تا سیوت اچا کر کے پکاریے جے نیڑے وے دوت جھکا جھکا کر کے پکاریے اللہ نے پاک نے میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم نو اجے جواب دے من دا موقع ہی نہیں دیتا اتو اللہ نے قرآن بھیج دیتا جبریل امین پیغام گھن کے آ گئے سوال دا جواب بھی آ گیا اذا سالک عبادی عنی فإنی قریب اجیب دعوت الداعی اذا دعان سوچا او جس نو پکارنا ہے او کون ہے او جی او ان اذا سالک عبادی انی فإنی قریب دور ہے کہ نیڑے میں مولا تو کتنا نیڑے میں اللہ پاک فرمائے دن نحن اقرب الیہ من حبل الورید میں تا تیری رگے جان تو بھی نیڑے ہاں او بندہ بھولا نادان بیچارہ جس نو لوگاں نے سبق پڑھایا ہے نادانا سبق چا پڑھایا او نہیں سندا اے سن دے نے اساں انہاں کول ویندیاں بت اے سن اتھے گھن ویندے نے ساڈے کم وتے کرواندے نے اللہ پاک آ دن نہیں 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 اے کوڑ پہ مرین دن جڑے آ دن او نہیں سندا فرمایا اجیبو اجیب دعوت الداعی اذا دعان میں سننا تا دور دی گل رہ گئی اللہ فرمائے دن اجیب میں تا قبول کریں دا میں تا قبول کریں دا اجیب دعوت الداعی اذا دعان پکارن آلے دی جب بھی جس ویلے بھی کوئی من پکارے اندھیرے چا پکارے اجالے چا پکارے روشنی وچ پکارے دیوں چڑے پکارے دیوں لتھے پکارے صبح پکارے شامی پکارے ہاں جی تنہائی وچ پکارے مجمع دے اندر پکارے خلوت وچ پکارے جلوت وچ پکارے اللہ پاک فرما دن اجیب دعوت الداعی اذا دعان میں تا قبول کریں دا بلکہ اگر تساں اجازت دیو تو میں اجیب دا مانا اپنی بولی وچ مفہوم عرض کر دیندا میرا پروردگار آدھا او جھلیا تن کے سبق چا پڑھایا میں سندا کوئی نہ اجیب دعوت الداعی اذا دعان جس ویلے بھی من کوئی پکار دے اجیبو میں تجی جی کریں دا میں تے جواب نہیں جی کریں دا اس بندے نو آدھا دسو میرا بندہ ہاں دس میرا بندہ کیڑا کمی میں رب نو پکارے ابھی اجیب دعوت الداعی اذا دعان تو کلیا ہوں میں وکھرا ہوں میں
تنہائی وچ ہوویں تے وقت پردے دی حائل تھیے پے ہومن اے جنہاں دے بارے تو نظریہ رکھیندا ہے او سن دے تے پکارا سنن والے نے پردے حائل تھی ونجن تے وقت بندہ ویکھ نہیں اے جیندا بندہ ہوے تے قد وچ آ ونجے پر او تک ہی نہ ہوسی جی چھڑی نظر اتنی نہیں کونی کڈھن تو پر نہ تک سکدے واہ بات پھپھر انہاں دا نہیں 7 گز مٹی وچوں تکیندے پے بڑا پھپھر ہے بندے دا اللہ سمجھ دے دے آمین آکھو اللہ سمجھ دے دے اے حائلہ بندے تا کوئی نہیں ویکھ سکدا پردے آ ونجن تا نہیں ویکھ سکدے اللہ پاک فرمیندن ذرا تک نہ او میرا ایک پیغمبری اپنی بستی چو ٹر کے لگا گیا اجے مینڈی طرف اجازت کوئی نہیں آئی ہنجے ٹر کے لگا گیا وَظَنُّونِ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا ذرا زور نہ لاکھو انتا لا الہ الا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ پاک دے او ویکھو ویکھو بندہ او کتھے وے او دریا دے اندر سمندر دے اندر بت مچھلی دے پیٹ دے اندر بت مچھلی گھن کے سمندر دی تہ وچ ٹر گئی او تہ وچ مچھلی بت سمندر دے پانی حائل بت مچھلی دا پیٹ حائل بت رات دا اندھیرا حائل بت بدلا دا اندھیرا حائل او اس جگہ تے کھلو کے او تنہا وے خلوت وچ کھلوتا ہے ظلمات دے اندر کھلوتا ہے اتھے کھلو کے نادا پکاریا کس نو اچا کھو نادا فی الظلمات اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ دا قرآن چا کھولو مسلمانو اللہ دا قرآن آدھا ہے فاستجبنا لہو او عجیب والی گل آ گئی فاستجبنا لہو ونجیناہ من الغم اس میں سدیا پردیاں دیاں اوٹاں وچوں سدیا کوئی نہیں سندا پردیاں دیاں اوٹاں وچوں سنن تے ویکھن والا صرف کون ہے اس میں سدیا نادا سور کیتی پکار کیتی سدیا من فی الظلمات تے وقت میں کے کیتا فاستجبنا لہو وَنَجَّيْنَاهُ مِنَ الْغَمِّ میں اس دی پکار قبول کیتا تے قبول کر کے وقت کے کیتا نجیناہ من الغم جس غم وچ مبتلا ہے میں نجات چا دتی تے اللہ پاک دن اے میرا سودا صرف یونس علیہ السلام نال نہیں نے وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ میرا سودا سارے مومناں نال ہی نے ہاں مت کوئی آکھے نا مت ہاں اوتا جی نبی ہے نا اللہ فرمایا وَكَذَلِكَ نُنْجِي الْمُؤْمِنِينَ
اساں اسی طرح نجات دیندیاں ایمان آلیاں نو بھی بہرحال عرض کرنا چاہندا ہوں مسلمانوں انہو هو السمیع البصیر اللہ فرمایا میں سمیع میں بصیر تے میرے سوا جنہ دے دروازیاں تے گیا کھلوتا ہے او تیریاں پردیاں دیا او چٹو تیری آوازاں نو سنن دی طاقت بھی نہیں رکھ دے تن ویکھن دی طاقت بھی نہیں رکھ دے ومن اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له اتھے کیا کہ اذا سالک عبادی انی فانی قریب اجیب حضرت یونس نے واقع فرمایا فاستجبنا له حضرت ایوب علیہ السلام دا تذکرہ کر کے فرمایا فاستجبنا له حضرت زکریا دا تذکرہ کر کے فرمایا فاستجبنا له ووهبنا له یحیی واصلحنا له زوجا اے اللہ فاستجب تے فرماندا میرے چروا چھوڑ کے جنہ جنہ دے دروازے تے ون کے سورا تے پکارا کریندا ہے من اضل ممن يدعو من دون اللہ من لا يستجیب له الى یوم القیامہ اوے تو قیامت آ سکدی ہے او تیریاں پکاراں تے سوراں نو پہنچن دی طاقت نہیں رکھیں دے کنجے فرمایا وہم عن دعائہم غافلون او تیریاں پکاراں کو لو بے خبر نے انہاں خبر ہی انہاں جن تو پکارن خبر کوئی نہیں تا اللہ دی ایک صفت ہے السمیع البصیر اللہ پاک دی ذات سمیع ہے اللہ دی ذات بصیر اللہ ویکھن والا تے اللہ چاک ہو ہن تہاڈے ذہن وچ پتہ نہیں اشکال آیا ہو سی کہ نہیں تسی آکسو چلو مسیتی تو باہر تا آوے سی جسے ڈسکس کرے سو نا مولویوں نو زج کرن واسطے تسی آکسو اس آکھیا اللہ سنن والا تے جانن والا ویکھن والا بندہ بھی سندا کہ نہیں ہے جیندا اور تسی سن دے پے ہو شکر ہے ہاں تو بول پے اے ویکھدا کہ نہیں جی پھر کے فرق ہویا بندہ بھی ویکھن والا تے اللہ بھی ویکھن والا بندہ بھی سنن والا تے اللہ بھی جانور بھی ویکھ دین کہ نہیں سن دین کہ نہیں سن دین نا کے فرق ہویا مسلمانوں فرق یاد رکھا ہے بندہ بھی سندا تے ویکھدا بندہ کوئی بھی مخلوق ہے سنن تے ویکھن والی اربہ مخلوقات انسان جنات ملائکہ حشرات الارض سارے دے اللہ پاک قوت دتی کہ نہیں سنن دی ویکھن دی جتنی مخلوق سن دی تے ویکھ دیے او ویکھن واسطے اکھاں دی محتاج سنن واسطے کناں دی میرا رب ویکھدا او اکھاں دا محتاج نہیں میرا رب سندا او کناں دا محتاج اے فرق ہے تو تے میں ویکھن وچ اکھ دے محتاج تے بسا اوقات انج بھی ہوندا اکھ ایویں ویکھن دی طاقت کوئی نہیں اساں سنن واسطے کناں دے آکھو محتاج اللہ سنن واسطے کناں دا محتاج بسا اوقات انسان دا کن ہوندا تے سندا او ڈورا اے فرق ہے اسی اکھ دے ویکھن واسطے اکھ دے محتاج سنن واسطے کن دے محتاج میرا رب ویکھن واسطے اکھ دا محتاج نہیں تے سنن واسطے کن دا محتاج
یہ اپنی وہ اس دی صفت ہے، یہ اس دی صفت ہے السمیع البصیر۔ دوسرا فرق، تیرا تے میرا سننا محدود تے ویکھنا بھی محدود۔ ایک حد ہے نا یار سنن تے ویکھن دی۔ اے بندہ ایک چیز قریب تو ویکھدا پہچان کیندا، تھوڑی دور لگی ونجے تا قدرے پہچان گھٹ رہندی، ہور دور لگی ونجے تا ہور گھٹ گئی، ہور دور گیا پتہ نہیں لگتا مرد آندا پیا کہ عورت، اج کتوں جی پتہ کوئی نہیں لگتا، اور مرد آندا پیا کہ عورت تے اور دور ٹر ونجے اے بھی نہیں پتہ لگتا شے کیڑی آندی پئی، اس تو دور لگی ونجے تے نظر بھی تے قریب تو آواز آوے بندہ سن لیندا، تھوڑی دوروں آوے پھر تھوڑا سندا، انتہائی دور لگا ونجے او کوکا مارے پیا، اے وقت دور ہومن دی وجہ کر کے سندا کوئی نہیں۔ تو تے میں دیکھ دیا ہر مخلوق دیکھ دیے تے سن دیے، پر ساڈا تے مخلوق دا دیکھنا محدود ہے، سننا محدود ہے۔ اللہ دا دیکھنا، اللہ دا سننا غیر محدود ہے۔ فرق ہے، سن دے تسی تے میں بھی ماں، لیکن ایک حد تک ہوندا اللہ دے دیکھن دی حد۔ اللہ پاک فرمیندن اے کدیں تساں مجلس وچ بیٹھدے ہو نا تے کدیں کہ فیصلے چ لگے ونجو، پنچایت چ لگے ونجو، یا انجے تا 3-4 بندے ہومن تے ہکی نال گل کرو، دعا کہ او یارا این تے نہیں، تسی اس نو اے اکھ نال کوئی اشارہ کر کے آدھو چپ کر، میں اس کو پر غلامن لگ گیا۔ اللہ پاک فرمائے میں تیری اے اکھ جھپکنی نہیں جانوں گا، میں اگر کہ حسن پتہ کوئی تیرے کول بیٹھا اس نو نہیں پتہ لگا، میں تیرا اے اکھ جھپکنا بھی جانتا ہوں۔ محدود تیرا میرا سننا تے دیکھنا محدود، ایک لیمٹ، ایک حد ہے، اس حد تو اگے نہ تساں تے میں دیکھ سکدے ہاں، نہ سن سکدے ہاں، نہ کوئی اور مخلوق اپنی حد تو کراس کر کے نہ دیکھ سکدی نہ سن سکدی۔ اللہ دے سنن دی بھی حد کوئی نہیں، اللہ دے دیکھن دی بھی حد کوئی نہیں۔ اے فرق ہے۔ تو اللہ دی ذات واللہ یقضی بالحق والذین یدعون من دونہ لا یقضون بشیء انہ هو السمیع البصیر۔ سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الی المسجد الاقصی الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر۔ اللہ اپنی صفت قرآن بے شمار مرتبہ تذکرہ کیتا۔ بہرحال میرے بھائیو خلاصہ کلام یہ نکلا، خالق بھی اللہ، عالم الغیب بھی اللہ، قدرت کامل دا مالک بھی اللہ، تے السمیع بھی تے البصیر بھی اللہ۔ من تے تو ہم عمل دی توفیق عطا فرمائے۔